او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں رکھاں اپنی آن دا۔ السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، تہاڈا ویر ڈاکٹر ارسلان حاضر ہے اک نویں ویڈیو نال لے کے۔ جس طرح تسیں پچھلی ویڈیو دیکھیا ہونا کہ پوائنٹر پپی لئے سیگے، اپنا پرچیز کیتے سیگے تے سیل آؤٹ ماشاءاللہ اوہی ویڈیو لگائی ہے تے میرے کافی بچے سارے نکل گئے، اک پیئر رہندا ہیگا بس۔ اوہ وی انشاءاللہ امید ہیگی کہ اج سنڈے دا دن ہیگا تے اج بندے دی وی پیمنٹ آ جائے گی، پیئر جیہڑا اوہ وی بک ہو جائے گا۔ تے ایہہ اک ہن فیمیل پپی دی متعلق ویڈیو بنائی ہے۔ سیالکوٹ جا رہے نیں، نبیل بھائی ہے، بڑا ہی یقین کہ شوقین بندہ ہیگا وا تے بڑی اوہنے مینوں ریکویسٹ we کیتی اور میں اوہنوں بڑا مناسب ایز اے تحفہ جیہڑا ہیگا ایہہ چیز بھیجن لگا ہیگا۔ کہندا کہ ارسلان بھائی، مینوں بہت شوق ہیگا، تہاڈی ہر ویڈیوز دیکھدا ہیگا، مگر مہنگے جانور میرے کول لے نہیں ہوندے ہیگے۔ تے میں کہیا چلو یار، ہن لئے آ تے ایہدے وچ تینوں انشاءاللہ تحفہ طور جیہڑا بھیج دیاں گے آں۔ تے جنا میں کہیا توں اپنی خوشی نال پے کرنے کر دے، نہیں کرنے نہ کرے۔ اوہنے فیر وی تھوڑے بہتے پیسے مینوں بھیج دتے ہیگے۔ الحمدللہ، اسیں اوہنوں آمین کہنے آں، اسیں اوہدے شکر گزار آں، اوہنے اپنے ویر تے یقین کیتا۔ جلدی دوستو اس کرکے ہیگی آ کہ گڈی آنے والی ہے بس سٹاپ تے، میں اوہنوں رکھوانا ہیگا تے کوشش کراں گا تہانوں ویڈیو چ اوہ وی دکھاواں۔ اوہ کہندا سی کہ ارسلان بھائی، تسیں مینوں اینا بچہ ہی دے دیو، میں پال لواں گا، مینوں شوق آ، میں فیڈر نال پال لاں گا۔ بچے دیاں اکھاں تے کھل گئیاں ہیگیاں وا تے میں اوہنوں کہیا سیگا ویسے توں رکھ لے، ہلے نہ دے۔ تے تہانوں میں اگے ویڈیو چ دکھا وی دینا ہیگا فیمیل جیہڑی ایتھے میں جنگلے دے وچ رکھی ہوئی آ اپنے، تے نال بچے وی اوہدے، بچے ہلے چھوٹے نیں۔ بہرحال اوہنے مینوں کہیا کہ نہیں تسیں ارسلان بھائی، میں نال کو نا، تسیں مینوں بھیج دیو، پال لاں گا۔ میں اوہنوں کہیا سی کوئی جلدی نہیں ہیگی یار، ماں دا ددھ پیندے آ، ہلے رہن دے۔ تے کہندا نہیں جناب عالی، تسیں مینوں دے دیو تے میں پال لواں گا۔ آ ہن تہانوں میں بچے تے فیمیل دکھاواں تے فیر جیہڑا اوہنوں بچہ دینا تہانوں اوہ وی چیک کروانا وا۔ لیا دیو ذرا، میں خود چیک کراواں۔ ایہہ دیکھو، ایہہ فیمیل آ، ٹھیک ہے، روبا دے بچے نیں۔ تے ایہہ دوستو روبا دے بچے نیں، ٹھیک ہے، ایہہ تسیں دیکھ سکدے او۔ تے ایہہ روبا آ گئی جے، ٹھیک ہے، روبا نوں میں پھڑیا، روبا باہر نکل جائے۔ ایتھوں ہن آپاں اک فیمیل چکنی ہیگی ہے تے اک فیمیل چک کے دے دینی۔ سارے بچے چاکلیٹ نیں۔ تے اوہنوں اپنا ہن انشاءاللہ ایتھوں بچہ چک کے دینے آں۔ تے ویڈیو چ اگے جانا میں، بس سٹاپ تے پہنچدا، کوشش کردا تہانوں بس دی ویڈیو وی دکھاواں۔ تے بہرحال جے بس the time نہ ہو جاوے تے تہانوں وی ویڈیو چیک کراواں گا۔ تے ایہہ دیکھ لو دوستو، روبا جے، تے ایہہ روبا دے بچے نیں۔ ماشاءاللہ اکھاں کھول لئیاں نیں بچے نے، چیک کر لو۔ اوہ کہندا میں پال لواں گا ارسلان بھائی، تسیں مینوں بھیج دیو بس۔ میں کہیا چلو ٹھیک ہے جناب عالی، جے تہاڈی اینی محبت آ، اینا ہی پیار آ تے تہانوں اسیں نا اپنا بھیج دینے ہیگے آں۔ دوستو، ویڈیو نوں اینڈ تک دیکھیو، میں بس لے کے جا رہیا ہیگا، انشاءاللہ تہانوں اگے وی چیک کراؤنا فیر۔ نالوں زیادہ صحت مند ہیگا، ٹھیک آ، پیور چاکلیٹ کلر دے وچ آ۔ تے اوہنے کہیا ارسلان بھائی، چاکلیٹ کلر، دو فیمیل نیں اوہناں وچ، وائٹ سپاٹ وی نیں۔ کہندا چاکلیٹ کلر دے بھیجیو۔ میں اس کرکے ذرا ہیلدی بچہ بھیجیا کہ اوہنوں پالن واسطے آسانی ہوئے گی۔ آہ دیکھ لو ذرا، اکھاں نا کھل گئیاں نیں بچیاں دیاں۔ میرا اپنا دل نہیں ہیگا، یقین کرو، اج میں فون کر کے وی کہیا، مگر اوہنے کہیا جی اصرار کیتا، ارسلان بھائی تسیں بھیج دیو۔ تے ہن انشاءاللہ میں روانہ کرن لگا، دعا خیر عافیت نال پہنچ جاوے، ٹھیک ہے۔ تے دوستو، کمنٹ کر کے دسیو کہ بچے کیسے نیں۔ ماشاءاللہ ہلے بچے 15-16 دناں دے ہوئے نیں تے بچیاں دے ہیڈ سر تسیں کوالٹی تسیں چیک کر لو۔ اپنی نسل دے وچ بہت اچھے بچے نیں، اس کرکے میں پرچیز کیتے آ کہ چلو جی میرے تھرو دوستاں کول چیز پہنچے تے اچھا شوق ہووے اوہناں دا، ٹھیک ہے۔ تے میں تہانوں ہن اپنا کے ویڈیو چ کوشش کردا ہیگا جے بس دی ویڈیو بن سکی، ٹھیک ہے، نہیں تے تہانوں پتہ کیونکہ جلدی ہوندی، میں کلا ہیگا واں بندہ تے اوہ نس بھجائی دے وچ بچہ رکھوانا کروانا، نمبر گڈی دا لینا، نمبر تے میرے کول پہلے ہیگا اوہناں دا۔ بہرحال ایہہ ہے کہ میں اپنا نا اج کوشش کراں گا تہانوں ویڈیو دکھاواں گڈی دی وی۔ تے دوستو، چلدے آں، ویڈیو نوں اینڈ تک ویکھیو۔ پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ کسے قسم دا کوئی پیٹ خریدنا ہووے، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کرو، انشاءاللہ تعالیٰ کارگو دے نال تہانوں پہنچاواں گے۔ ایہہ وی بچہ اج کارگو ہو رہیا وا، کرایہ اوہناں نے دینا۔ ویڈیو نوں اگے ویکھو فیر۔ دوستو، ایہہ جے فیصل آباد شیخوپورہ روڈ، ٹھیک ہے، تے ایہہ مینوں جیہڑا نا نزدیک پیندا ہیگا، میرا سٹاپ جیہڑا ہیگا نا ایتھے مینوں نزدیک ہیگا۔ تے جیہڑیاں سیالکوٹ گوجرانوالے نوں گڈیاں جاندیاں نیں نا، اوہ ایتھوں گزر کے جاندیاں ہیگیاں۔ ایہہ اوہی گڈی ہے جیہدے اک دفعہ پہلے فیمیل وی منگوائی سی رات دے ٹائم، میں تہانوں ویڈیو دکھوائی سی۔ رات اپنا 10:30، 11، 12 کو وجے پہنچدی ہے فیصل آباد نا، اوتھوں 8 وجے تردی ہے سیالکوٹ توں، پکا ٹائم ہے۔ تے آہ تے ڈبے دے وچ فیمیل پیک کیتی ہوئی ہے، ٹھیک ہے۔ آہ دوائیاں والا میرا ڈبہ سی پبلک فارما دا، تے ایہدے وچ پیک کیتی ہوئی ہے۔ بس آ رہی ہے تے میں کہیا چلو دوستاں نے، کہ دوست نے کمنٹ کر کے مینوں کہیا سیگا کہ ارسلان بھائی، کارگو دی جے تسیں رکھواندے ہو تاں ویڈیو وی دکھایا کرو۔ تے مینوں رکھوان دا دوستو کوئی مسئلہ نہیں ہوندا، صرف اصل وجہ ایہہ ہیگی ہے کہ مینوں پرابلم بندی ہے، میں کلا ہوندا واں، مشکل ہوندی ہے۔ اوہ جدوں ایداں کتے رکھوانیاں ہون نا تے فیر بہت ہی زیادہ مشکل ہوندی ہیگی آ، کیونکہ کلا ہوواں نا تے فیر اوہ گڈیاں والے نہیں جلدی سندے گل، توں نمبر شمبر وی لینا ہوندا، ویڈیو وی بنانی ہوندی آ، تے اوہ اس کر کے مسئلہ بندا ہیگا۔ بہرحال ایہہ کہ گڈیاں والے نمبر میرے کول آلریڈی پہلے ہیگا، نمبر لین دی ضرورت ہی کوئی نہیں ہیگی۔ لوکیشن بعد چ دیکھ لئیں۔ ایہہ بھائی وی شوقین نیں جیہڑے جا رہے نیں، کہہ رہے نمبر لے کے گئے نیں، ٹھیک ہے۔ ایہہ نمبر لے کے گئے، کہندے ارسلان بھائی کی کردے تے تسیں ایتھے؟ نام شام پچھیا تے میں کہیا جی اپنا نا اسیں پیٹ سیل کردے آں، ڈاگز وغیرہ۔ نمبر لے کے گیا میرا، کہندا تہاڈے نال رابطہ کراں گے، شوق کرنا آ۔ تے ایہہ تے لاہور والی آ رہی ہے، ایہناں توں پچھے ہونی ہے گڈی، اوہ اجے نہیں آئی ہیگی۔ ایہہ تے لاہور ٹائم اے، نہیں گے ہیگے۔ اشارہ کر رہیا، نہیں نہیں بھائی، لاہور لیہ ٹائم اے، ایہہ وی پکی گڈی اے۔ تے دوستو، انتظار کر رہے ہیگے کہ گڈی آ ہی جاوے تے رکھوائیے فیر۔ ایہہ ویکھ سکدے آ تسیں، ٹھیک اے۔ ایہہ بھائی نوں جا رہیا، نبیل بھائی واسطے تحفہ جا رہیا فیصل آباد توں، چاکلیٹ کلر دی پوائنٹر فیمیل جناب۔ انتظار کر رہے آں، دیکھو گڈی بس پہنچنے والی اے، اللہ خیر کرے۔ تے فیر میں تہانوں چیک کروانا گڈی جدوں آؤندی اے۔ تے ہالے تک آثار نظر نہیں آ رہیا، کہہ تے رہیا سیگا نزدیک ہی آ گئے ہیگے آں۔ ایہہ لگ رہیا جے کہ چودھریاں the time آ گیا جناب عالی۔ چودھری بردر سیالکوٹ ٹائم 886 نمبر۔ اوہی، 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 اوہی۔ اوکے، آ گیا، آ گیا، آ گیا۔ دیکھو جی، سیالکوٹ ٹائم آ گیا جے دوستو۔ اپنے تے چاچا جی ہونی 848، سوری نمبر مینوں بھل گیا۔ السلام علیکم جناب عالی۔ لو جناب، گوجرانوالہ ٹھیک ہو گیا؟ اوکے ہو گیا جی، اوکے جی۔ پیسے دے گا، دے گا تہانوں اگے، اوکے ہو گیا۔ چلو جی دوستو، تہانوں دسیا سی کرایہ نہ دینا جے۔ ایہہ جا رہیا جے سیالکوٹ ٹائم۔ پنجابی شوق تے نئے ہو، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ کسے قسم دا کوئی پیٹ خریدنا ہووے، رابطہ کرو، انشاءاللہ تہانوں کارگو نال پہنچاواں گے۔ اوہ بابا جی وی لد لئے نیں ایہناں نے، ٹھیک اے۔ ایہناں دا بڑا پیار آ اپنا، تہاڈے سامنے صرف ڈبہ پھڑایا ایہناں نے، باحفاظت لے جانا ہیگا۔ تے ویڈیو دا اختتام کردے آں۔ نئے ہو تاں سبسکرائب کرو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ اللہ حافظ۔